کائنات والی نے فرمایا بلال میں نے جنت کے اندر تیری جتیاں دی آواز آئی. میرے آقا نے فرمایا بلال دس کیڑا عمل کرنا ہے, بیٹھا زمین تے ٹردا زمین تے ہونا ہے, تیری جتیاں دی آواز جنت چ جاندی ہے. بلال نے ہاتھ جوڑ لے عرض کی تھی مازاں دے نینا والے آؤ, کسے نو نمازاں تے مان ہوے گا, کسے نو روزیاں تے مان ہوے گا, کسے نو حج زکات تے تسبیحاں تے مان ہوے گا, کسے نو اپنے ورد وظیفے تے مان ہوے گا. عرض کی تھی کملی والیا مینوں انہاں چیزاں تے کسے تے مان نہیں, مینوں اکو ہی مان ہے کہ میں تیرا, اکو ہی مان ہے کہ میں تیرا ہوں. اسے وہاں تے پیر بہو نے فرمایا فرما دے میں جس منزل تے عشق پچھاوے ایمان نو خبر نہ کوئی, میرا عشق سلامت اے رکھی گاؤں مل باہوں, میں دیوان ایمانوں دھروئی. جس منزل تے عشق پچھاوے ایمان نو خبر نہ کوئی. اے جوڑا لوگاں دا ایمان ہے نہ کھیاں دا, جڑے کہندے نے اے نبی نو تے دیوار دے پیچھے دا نہیں پتہ. او ایمان جڑا عشق رسول تو بغیر ہوئے نا, اس ایمان کی قیمت ہی کوئی نہیں. یاد رکھیو کھوٹا ایمان ہے, جڑا کھرا ایمان ہے نا او اے وے کہ نبی پاک نو نبی پاک دی ساریاں صفتاں سمیت مننا. میں جملہ بڑا بول گیا, نبی پاک نو نبی پاک دی ساریاں صفتاں دے سمیت مننا اینو ایمان کہندے نے. نہیں تے ابو جال نو بھی پتا سی محمد نبی ہے, او نبی سمجھدا سی کہ نبی ہے, پر نبوت تسلیم نہیں سی کردا. میرے نبی دی عظمت نو مندا نہیں سی. پتہ چلیا کہ نبی پاک نو نبی مننا تے پھر ساریاں صفتاں سمیت مننا, اینو ایمان کہتے نے. یاد رکھو میرے ملت دے نوجوانوں, کچھ خدا تک نہیں پہنچ سکدا جب تک در مصطفیٰ تے رہ آ جائے. ایک گل صدیق نو بھی سمجھ آ گئی, ایک گل عمر نو بھی سمجھ آ گئی, ایک گل عثمان دی سمجھ بھی آ گئی, ایک گل حضرت مولا علی نو بھی سمجھ آ گئی. پر ابو جال ہے چودھری, پڑھیا لکھیا بھی ہے, عربی بھی آؤں گی, پر محمد عربی نو پتہ کی کہتا محمد میں نے تیری گلاں دی سمجھ نہیں آؤں دی. انہوں عربی ہو کے سمجھ نہیں آئی, بلال نو حبشی ہو کے سمجھ آ گئی. بلال نو حبشی ہو کے یار دی سمجھ آ گئی. آئے ایمان فتبیونی یحببکم اللہ. اللہ نے ارشاد فرمایا محبوب جنہ خدا تک پہنچنا ہے تیرے پیچھے پیچھے آ جانا. محبوبہ او تیرے پیچھے آمن جنہ خدا تک پہنچنا ہے. اج ہر انسان کا دل کرتا ہے میرے تے اللہ راضی ہو جائے. اینا گمن برادران نے محفل کیوں کرائی, کیوں خرچہ کیتا؟ اللہ تے ادھر رسول راضی ہو جائے. تسی رات 1:30 بجے تک بیٹھے ہو کیوں؟ اللہ تے ادھر رسول راضی ہو جائے. اسی سارے جیڑا بھی عمل کریے اے روزے رکھے کیوں؟ اللہ راضی ہو جائے. اے اساں فطرانے دیتے رب راضی ہو جائے. اے لوگ حج کرن ٹر پے نے, انہاں سفر کرنا لکھاں روپے خرچ کیتے رب راضی ہو جائے. اور نہ رب نو پوچھئے تو کنہ تے راضی ہے؟ اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ فرماندا او جڑے یار دے قدماں چ بیٹھ کے رب انہاں تے راضی ہے. رب انہاں تے راضی ہے جڑے مصطفیٰ دے قدماں چ بیٹھ گئے, جڑے میرے یار دے ہو گئے. اللہ فرماتا میں انہاں تے راضی ہاں, انہاں ہاں تے راضی ہاں. اگر تسی بھی چاہتے ہو اللہ راضی ہو جائے سدھا جا رستہ ہے, آجو دے محبوب دے بوئے تے آجو, نبی پاک دے وفادار ہو جو, حضور دی اتباع کرو. اے نوجوانوں نو پیغام دینا چاہنا, علماء کو بیٹھا کرو یا کتابہ پڑھیا کرو. کتاب فیس بک نہیں پڑھنی, کوئی بک پڑھنی, ادھے چا پڑھیا کرو یا علماء کو سکھیا کرو. حضور دیا سنتا سکھا, نبی پاک کو دے کی میں سن, بیٹھ دے کی میں سن, حضور سلام کی میں کر دے سن, نبی پاک بول دے کی میں سن, نبی پاک مسکران دے کی میں سن,
حضور اپنے گھر والے نال کی سلوک سی، حضور یاراں نال کیویں رکھدے سن، حضور رشتہ داریاں کیویں نبھاندے سن، حضور محلے داراں نال کیسے سن، حضور تجارت تے کاروبار کیج کردے سن. یہ چیز سیکھیا کرو تے جو تانوں پتہ لگے کہ یار آ کردا رہے او کریا کرو. مینوں رب کعبہ دی قسم اٹھا کے کہنے ہاں تینوں رب نو راضی کرن دی پھر لوڑ کوئی نہیں، رب آپ ہی تیرے تے راضی ہو جائے گا. بس تو در مصطفیٰ تے آ جا، تو حضور دی سیرت نو اپنا لے. تینوں کہنا نہ پوے میں عاشق رسول ہاں، نہیں تینوں ویکھ کے لوگ آکھن عاشق رسول ہے، اے عاشق رسول ہے. اے سکول دے پیپر ہوان تے بچہ نقل مار دا پھڑیا جاوے نا تے ٹیچر اس بچے دا پیپر کھو کے ادھے کراس لگا کے نا اتنے لکھ دیں دا بچہ فیل ہو گیا. کیوں؟ ایک نقل مار دا پکڑیا گیا. پتہ لگیا جڑا بچہ نقل مار دا پھڑیا جاوے وہ فیل ہو جاندہ ہے. پر گجر پورا والے ہو جڑا قیامت نو قبر وچ محمد دی نقل مار دا پھڑیا گیا انہیں پاس ہو جانا جے. دنیا چ نقل مارو تے فیل، اس امتحان وچ جڑا کملی والے دی نقل مار دا پھڑیا گیا او پاس ہو جانا. مولانا روم رحمت اللہ علیہ نے اور دیگر بزرگان نے سمجھاندیا مثال دیندے نے نا کہ ایک نوجوان نے ایک عورت پیچھے پیچھے بازار چ جا رہا. اس عورت نے محسوس کیتا کہ نوجوان میرا پیچھا کر رہا ہے. انہوں بلا کے کہنے لگی میرا پیچھا کیوں کر رہے ہیں؟ انہیں آکھیا میں نے تیرے حسن نال پیار ہو گئے. انہیں آکھیا تو جھلا ہو گیا، میرے حسن دا دیوانہ ہو گئے. میرے پیچھے میری بہن پہ آؤندی ہے، وہ میرے نالو 1000 درجے زیادہ سونی ہے. اس نوجوان نے مڑ کے پیچھے بیکھیا، اس عورت نے تھپڑ ماریا. تھپڑ مار کے کہنے لگی تو میرا دیوانہ ہوندہ تے کدے مڑ کے نہ ویکھدا، میرا دیوانہ ہوندہ تے مڑ کے نہ ویکھدا. دیوانہ تو کملی والے دا میں، عاشق تو کملی والے دا میں. پر لباس تینوں انگریز دا پسند ہے، کلچر تے فلم تینوں انڈیا تے ہندوان دی پسند ہے، اور یار شکل تینوں انگریز دی پسند ہے، معاشرہ تینوں او دا پسند ہے، تجارت تینوں او دی پسند ہے. تے میں نے سچی دس میری ملت دے نوجوانہ جے تینوں پیار کملی والے تے مڑ مڑ غیر عمل کیوں ویکھنا ہے؟ تینوں تے چاہی دا سی نا مڑ مڑ مدینے والے ویکھیں، مدینے والے ویکھیں. پھر تینوں کہنا نہ پوے میں عاشق رسول ہاں. جنہوں ویکھ کے لوکی آکھن آ عاشق رسول ہے، آ عاشق رسول ہے. پریت دی جاکھو سبحان اللہ. ہاتھ چکو تے اونچا بولو سبحان اللہ. یہ ہے گجر پورا، گجر پور اور محفل کران والے گھومن تے اونج گجر پورا پور تے اللہ تو انہوں پوری رکھے بھائی تے پور رہو ہمیشہ. یہ جڑے گجر نے نا یہ میں اکثر تقریر سے دسنا ہونا کہ انہاں نو کلمہ داتا صاحب نے پڑھایا سی. آج تو 1100 سال پہلے گجر برادری نو کلمہ داتا صاحب نے پڑھایا سی. یہ دا مطلب ہے کہ گجراں ہوتے داتا صاحب دا آج بھی بڑا فیض ہے. کدے توفیق ہوئے تے جاؤ نا کدے لاہور داتا صاحب عرس مبارک تے تو اسے اتھے جا کے بیخ دے نا دودھ دیاں سبیلاں لگی ہوں دیاں نے جگہ جگہ دودھ دیاں سبیلاں. انہیاں کسے دربار تے دودھ دی سبیل نہیں لگ دی جنہیں داتا صاحب لگ دی ہے. اس ساریاں سبیلاں تے 1000 ٹن دودھ جڑا 3 دن عرس مبارک تے پلایا جاندہ ہے وہ سارا لاہور دے گجر پلاندے نے. میں لاہور دے گجروں پوچھنا تو اسی کیوں یہ نہ دودھ لوگوں مفت پلائی جاندے ہو تے خالص ہی پلائی جاندے ہو؟ وہ کہندے نے اس داتا صاحب نے جڑا کلمہ پڑھایا سی نا اج تک اسی گجر ہو دا احسان نہیں دے سکے. ہوں تے ہے بھی گجر پر توڑا برادری بھی گھومن بھی ہے دیگر بھی سارے ہیں تے اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے تے آباد رکھے. ہوں اچھا سبحان اللہ فرماؤ آباد داتا پیا دے گنبد نو چومکے تے گنبد خضرہ تک جاوے. میرے نبی کعبے دا طواف کر رہے جوان جی دا نام فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ آج رش بڑھائی تے ہوئے نا تے محمد نو قتل نہ کر دے ماں. وہ خنجر لے کے جدو میرے نبی دے قریب آیا نا طواف کردہ تے اس طرح کر کے وار کرن لگا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی. نبی پاک دی نگاہ دے چہرے تے پہی تے حضور نے فرما فضالہ کدھر؟ انہیں خنجر گر گیا جسم کپ کپا رہے تھے کہنے لگا جی میں تے اللہ اللہ پیا کردہ سان جی میں تے لبیک اللہم لبیک پیا. عورت کہنے لگی وے فضالہ اگے بیکھنو طرف دارے ہیں اج بیخدائی نہیں. نگاہ جھکا کے فرمان لگے نی بی بی جا تینوں کی بیکھا میں محمد
بولو آخیا میں محمد نو ویکھا جڑے محمد نو ویکھن نو کسی ہور نو تے نہیں نہ ویکھدے کہ تیرا بھی نبی نہ پیارے پھر مڑ مڑ نبی وال ویکھ نا پھر مدینے وال ویکھ پھر غیرہ وال نہ ویکھ اتباع رسول میری ملت دے نوجوانوں اپنی چہرے نبی پاک دی داڑھی مبارک نہ سجاؤ تیرا دن سارا نبی پاک دی یاد چ گزرے تیری رات حضور دیاں یاداں چ گزرے بستر بھی پاک ہوئے لباس بھی پاک ہوئے جسم بھی پاک ہوئے ذہن تے سوچ بھی پاک ہوئے تے اکھ بند کر دیں آنکھیں میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے راتی کملی والا آوے خواب جو پھر کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے تیرے دن تے رات پاکیزہ ہو جاتی آج سائنسدان بھی کہندے نے تے اہل تصوف بھی کہندے نے کہ رات نو انسان جدہ خیال کر کے سو جائے خواب بھی او دے آؤندے نے یہ تو راتی انڈیا دی فلم بیک کے تے گانے سن کے سومے گا پھر تن رات خواب ڈراؤنے آؤنگے تو خیال ہی کملی والدہ لے کے سو جایا کہ تنو خواب بھی کملی والدہ آؤنگے اپنے خیالات نو پاکیزہ کر کے سویا کر تاکہ تینو رسول اللہ دیگا زیارتہ نصیب ہو من تیرا رخ مدینے والا ہو جائے نوجوانوں آؤ حضور دی اتباع کرو نبی کریم علیہ السلام نال پیار کرو پھر جڑا حضور نال پیار کرے نا میرے نبیوں نو مایوس نہیں ہون دیں دے گل سناوا پرید دی او کو لنگر ہے بھائی تے پھر کیوں نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجا کہ تو تے پلے ہی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو گلا خراب ہو جائے لوگ صبح پوچھن گجر پور دے کہ تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندہ رہا حضرت بلال حبشی نے جدو میرے نبی دی نوکری کی تھی نا اذان پڑی مسجد نبی دے ممبر تے بلال اذان پڑی تے مسجد نبی دے نال ایک یہودی دا گھر سی او یہودی نے جدو حضرت بلال دی آواز سننی تے انہیں جھومنا آواز یہ ڈی مٹی سی کہ داتا صاحب اپنی کتاب کشف المحجوب وچ فرما دینے نبی پاک کسے سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے او ایڈی مٹھی اذان پڑھ دا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندہ ہے ایڈی مٹھی اذان پڑھا جی آپ کو سبحان اللہ بلال حبشی اذان پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اذان دا ویلا نہیں تے میں ساری پڑھ دیندہ بلال جدو اذان پڑھنی تو یہودی نے جھومنا ایک دن انہوں خیال آیا اے میں ہی جھومنا کہ سارے یہودی جھوم دینے تو نہ ہوئے بلال اذان پڑھی جاوے تے سارے یہودی محمد دا کلمہ پڑھ لین تے میں بلال دا انتظام ہی نہ کر لواں بلال حبشی نے اذان پڑھی تو یہودی چودھری انہوں لے کے آ گیا تے آ کے کہنے لگا بلال تو مدینے دے اس دکاندار دا بھی ادھار دینا ہے او دا بھی دینا ہے او دا ادھار بھی دینا ہے او دا ادھار بھی دینا ہے تے تو انہیں لوگاں دا جو ادھار دینا ہے تے تو میرے کول خریدیا کر میرا مدینے بڑا بڑا جنرل سٹور ہے میرے کول کلے کول خریدیا کر جو لینا لے لے جنہ ادھار خریدنا خرید لے میں تیرے کول پیسے پوچھدا ہی نہیں 2 4 5 سال جدو ہون دے دے میں تے ادھار بلال دا اپنا نہیں ہے میرے نبی دے بوے تک کو منگتا ہوندہ نا تے حضور فرماندے نے بلال جی سونا
حضور فرماتے نے نال لے جا تے مدینے دے کسی دکان تو ان جنہ خرچہ چاہیے نا جنہ سودا چاہیے انہوں لے دے جدو پیسے ہون گے میں محمد آپ دے دے ادار حضور دے تے حضور دا بھی اپنا نہیں او منگتے آندا ہے او جڑے بوے تے آندے نے خود بیک دے اور خود کہیں منگتے کا بلا ہو ساڈے بویاں تے آ کے منگتا کہندا گھر والے تیری خیر ہوے پر کملی والے دے بوے منگتا آ جاندا تے میرے نبی دے کے کہندے نے اون والے تیری خود بھیک دے اور خود کہیں منگتے کا بلا ہو بلال حبشی کو خیال آیا کہ گل تے دی ٹھیک ہے حضرت بلال دے کول ادھار خریدن لگ پے جدو ادھار 2 4 5 لاکھ کافی ہو گیا نا وقت دے مطابق او یہودی دی سازش یہ سی کہ بلال جدو ادھار نہ دے سکے گا تے میں انہوں اپنا غلام بنا لواں گا ایک دن بلال حبشی نے اذان پڑھی تے او یہودی چودھری لے کے آ گیا تے بلال حبشی نو کہنے لگا بلال 3 دن وچ میرے پیسے واپس کرنے تے میں تینوں اپنا غلام بنا لینا ہے حضرت بلال نو دی سازش پھر سمجھ آئی روندے نبی پاک کو لاگے تے عرض کیتی یا رسول اللہ یا تے دے پیسے دے دیو انہیں میں نے غلام بنا لینا ہے تے میری ادھی زندگی تے لوگاں دی غلامی جو گزر گئی جڑی بچ گئی سونے میں تیری غلامی جو گزارنا چاہنا جے پیسے ہیں تے دے دیو تے جے نہیں ہیں تے میں چلیا مدینہ چھوڑ کے جدو پیسے ہوما تے بچا لیو میں غیران دی غلامی نہیں کرنی بلال حبشی نے جتی پہنی تلوار لٹکائی کندے نہ تے ٹر پہ مدینہ چھڑ کے روندے جا رہے تے آئی بلال دے کل کائنات ایک جتی ایک تلوار ساری زندگی گھر ہی نہیں بنایا یار دے بوئے بے کے زندگی گزار دیتی حضور دے گھر جے کھجوراں آ جانیاں تے حضور نے بلال تے حضرت ابو ہریرہ اصحاب صفہ نو دے رہیاں اے کھجوراں کھا لو کئی دن ایک کھجور کھا کے گزارے کروں پر یار دا بوئے نہیں چھڑیا انہاں گھر ہی نہیں بنا اج بھی مدینے جاؤ تے صحاب صفہ دا او چبوترا اج بھی میرے نبی دے روضے دے سامنے او جڑے چبوترے تے بہ کے صحابہ نے زندگیاں گزار دیتیاں یار دے بوئے دے سامنے بیٹھے رہے اٹھے نہیں حضرت ابو ہریرہ فرماندے نے کھجوراں کھا کھا کے پیٹ اتنی گرمی پیدا ہو جاتی سی کہ میں بے ہوش ہو جانا بھوک نال کئی مرتبہ لوگاں نے میرے اوپر تو گزر جانا کئی لوگاں میں مردہ سمجھ لینا تے آپ فرماندے لوگ اتو گزر دے سن تے میں ہوش آنا تے میں کہنا بھائی نیچے ویکھو نیچے ابو ہریرہ لیٹے آ جائے یعنی اس قدر کمزوری بھی ہو جانی پر یار دا بوئے نہیں چھڑے پر حضرت بلال حبشی روندے جدو مدینہ چھڑ کے ٹورے نا تے ادھر ملک طائف دے سردار نے 4 اونٹ سامان دے لدے ہوئے میرے نبی نے تحفہ بھیج دیتا ادھر اونٹ آئے نا تے نبی کریم نے فرمایا جاؤ کو بلال نو بلا کے لے آؤ کوئی دوڑیا جا کے آکھیا نبی پاک بلا رہے نے اونٹ آگے نے بلال حبشی آئے تے نبی پاک نے فرمایا اے اونٹ لے جا تے جاؤ سی یہودی نو کہے میرا حساب کتاب کر او دا حساب برابر کر کے آ بلال حبشی نے 4 اونٹاں دی مہار رکھی موڑے تے ٹر پہ یہودی وال جا کے دی دکان تے بڑے 14 نہ فرماندے نے کرو میرا حساب کتاب او چودھری نے جدوں یہودی نے حساب کتاب کیتا نا تے 3 اونٹ تے انہاں دا سامان بنیا 3 اونٹ انہوں دتے تے چوتھا موڑے تے رکھ کے نا مہار تے ٹر پہ نبی دے بوئے وال تے نالے ٹر دے آ رہے نالے پڑھ دے آ رہے صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوارا جنہوں لگدا میرا دوارہ نبی دے دوارے دے صدقے واسد ہے او بندہ انج کر کے ہاتھ کھڑا کرے سارے میں سارے اندر ویکھنا بھائی جڑا تے کمائی تے پلدا ہاتھ نیویں رکھے جنہوں لگدا میرا لنگر مدینے ہوندا ایتھے ہاتھ رکھے ایتھے اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو سٹیج والے تسی بھی بھائی ان مل کے بلند آواز نال میرے نال پڑھیے صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا
رسول اللہ سدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوں دا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوں دا غریباں دا گزارا یا رسول اللہ زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ میرے نبی شرمندہ نہیں ہون دے اپنے غلاماں میرے آقا نہیں شرمندہ ہون دے حضور اپنے غلاماں نبی پاک نہ پکی یاری لگا کے رکھو حضور نہ پکی غلامی دے رشتے رکھو میری ملت دے نوجوانوں بار بار نوجوان کہہ رہے ہیں کہ سانو سرنگی والا واقعہ جو ضرور سنایا جے عرصہ گزر گیا ہون میں سنایا نہیں کدے پر کہہ رہے ہیں جی فرمائش بہت زیادہ سرنگی ضرور سنائیو تو میں کہہ رہا تھا جی میں سرنگی لے کے نہیں آیا بھائی پر وہ کہنے نے سناؤ چلو میں تو سرنگی والا واقعہ سنا دینا یہ واقعہ بڑا معروف ہے داتا صاحب اگر کدے زندگی چ گئے ہو وہ اللہ تعالیٰ سارے دن نصیب انج کرے کہ اس بار گدی حاضری ہوئے داتا صاحب دے قدمہ والے کو چھوٹا جا ہو